سعودی آئل ٹینکراں اتے حوثیاں دے حملے ناقابل قبول۔ میں، فیلڈ مارشل تے پوری قوم مشکل ویلے وچ سعودی عرب دے نال کھلوتے ہاں۔ وزیراعظم شہباز شریف دا سعودی ولی عہد محمد بن سلمان نال ٹیلیفونک رابطہ۔ بحیرہ احمر وچ سعودی تیل بردار جہاز اتے حوثی ملیشیا دے حملیاں دی مذمت۔ اعظم شہباز شریف تے سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان دے وچکار ٹیلیفونک رابطہ۔ وزیراعظم دا برادر ملک سعودی عرب دے نال پاکستان دی مکمل یکجہتی دا اعادہ۔ ٹیلیفون اتے گل بات وچکار وزیراعظم شہباز شریف نے بحیرہ احمر وچ سعودی آئل ٹینکراں اتے حوثی ملیشیا دے بزدلانہ حملیاں دی سخت لفظاں وچ مذمت کیتی۔ وزیراعظم نے آکھیا کہ ایہو جیہے اقدامات بالکل ناقابل قبول نیں۔ ایہہ بین الاقوامی قانون دی کھلی خلاف ورزی اے۔ جہاز رانی تے تجارتی نقل و حمل دی آزادی لئی خطرہ نیں۔ علاقائی امن، سلامتی تے استحکام نوں نقصان پہنچاؤندے نیں۔ وزیراعظم نے آکھیا کہ اوہ آپ، فیلڈ مارشل سید عاصم منیر تے پوری پاکستانی قوم اس مشکل ویلے وچ سعودی قیادت تے مملکت دے برادر عوام نال مضبوطی تے عزم نال کھلوتے نیں۔ وزیراعظم نے ولی عہد شہزادہ محمد بن سلمان نوں یقین دوایا، پاکستان امن، استحکام، بحیرہ احمر، آبنائے ہرمز تے وسیع تر خطے وچ قانونی سمندری تجارت بلا تعطل روانی لئی مملکت تے عالمی برادری نال قریبی تعاون جاری رکھے گا۔ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نے پاکستان دی مستقل حمایت تے دوواں ملکاں دے وچکار قریبی برادرانہ تعلقات نوں سراہیا۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔